ایہہ آ گیا اوہ کنڈا جیہڑا کہ ایس حویلی نوں 1947 ویلے ایہہ خاندان مار کے تے چلا گیا، انڈیا چلا گیا، اور اس توں بعد کوئی وی ایس خاندان دا واپس نہیں آیا۔ ایڈا وزنی بھاری کنڈا ماریا۔ اور اس توں بعد جناب ایہہ تسی دیکھ لو، دروازہ کھڑکان واسطے کنڈیاں بنیاں نیں، ٹلیاں، گھنٹیاں۔ تے ایہہ جے جناب لوتھڑیاں دا محلہ حافظ آباد، دیوے رکھن والی جگہ۔ ایہہ ویڈیو بنان واسطے سانوں بہت زیادہ تعاون اور انفارمیشن ملی اے عزیز علی شیخ صاحب، جیہڑے کہ حافظ آباد دی ہر دل عزیز شخصیت نیں، کتاباں دے مصنف نیں، اور اوہناں دے تعاون نال ایہہ ویڈیو بنائی جا رہی اے۔ دیکھو تسی، چھتاں دے اُتے جیہڑے گملے بنائے ہوندے ہن، اوہ اوتھے جناب پودا لایا جاندا ہوندا سی، اور ایہہ جناب شیخ صاحب بہہ کے پورا سانوں جناب گائیڈ کر رہے نیں۔ اور ایہہ دیکھو تسی، پورا لوتھڑیاں دا محلہ، لوتھڑیاں والی گلی، حافظ آباد۔ ایتھے جناب بڑے بڑے رئیس لوک آباد سن، جنہاں دیاں کوٹھیاں، 1947 والے لگژری گھر۔ ایہہ دیکھو تسی، ایہہ کنڈی لگ گئی تے ٹر گئے۔ اوئے ہائے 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 دوستو، کنا اوکھا ہوندا ایڈے ایڈے وڈے گھر چھڈ